جیڑا بابا تہجد پڑھ کے عمرہ کر کے حج کر کے کہے پترو گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جن، قرآن سچا ہے، اج بھی سچا تے کل بھی سچا ہے۔ انما اموالکم اولادکم فتنہ، مال فتنہ، اولاد فتنہ، اولاد فتنہ، اولاد فتنہ۔ اوے پتران دے فتنے چ شکار ہو کے بیٹیاں دے حق پتران دے نا لاتے، بہناں دے حق پتران دے نا لا دیتے۔ ہائے میرے اللہ تیرا قرآن کل بھی سچا آج بھی سچا ہو۔ یہ مسلمان بابا تہجد گزار ڈاکو بن گیا۔ اللہ دے نبی فرمان دینے جڑا تہجد گزار ڈاکو نمازاں پڑھ کے عمرے کر کے گناہ دی کسے دا حق کھاندا ہے۔ سورۃ انفال اللہ دا قرآن ان اللہ لا یحب الخائنین، اللہ کہندا میں خائن نہ پیار نہیں کردا۔ قیامت دا دن وامتاز الیوم ایھا المجرمون، اللہ کہندا میں مجرماں نوں لیدا کرداں گا نیکاں دیاں سباں چوں۔ وَتَرَى النَّاسَ سُکَارَىٰ وَمَا هُمْ بِسُکَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِیدٌ۔ اللہ آندا ہے ہوشاں اڈیاں ہون گیاں، اللہ اکبر، ہوشاں اڈیاں ہون گیاں، جتنے بیٹھے ہوشاں اڈیاں ہون گیاں۔ انج لگے گا جویں لوکاں نشہ کیتا ہے، حالانکہ انہاں نشہ نہیں کیتا ہے گا۔ اللہ پاک فرمان گے اوے حاجیاں نمازیاں ویکھن نوں تے نیک لگدا ہے تے ڈاکواں دی لین چ کھڑائیں، کی بنے گا چیچا وطنی دیا بابیا، دس چک دیا بابیا تیرا کی بنے گا جدو ڈاکواں دی لین چ کھڑائیں۔ آگوٹھا بولے گا میری ول توجہ، آگوٹھا بولے گا، آگوٹھا بولے گا، ہاتھ بولے گا۔ اللہ اس ہاتھ نے گوٹھا لایا سی۔ اللہ پاک کہیں گے کیوں ڈاکواں چاہیا کیڑی ڈکیتی کیتی ہوں؟ کوئی کہے گا میں رائی لٹیا ہوں، کوئی کہے گا میں مسافر نو ڈاکا ماریا ہوں، کوئی کہے گا میں توڑی دی تار لٹی، کوئی کہے گا میں پٹھیاں نو ڈاکا ماریا ہوں۔ اوے اودا کی بنے گا جڑا اپنے منہ قیامت نو کہو اللہ سونیا دنیا دے تے میں سکی تین ڈاکا مار کے پتران دے نال آیا ہے۔ آج کتنے بزرگ بیٹھے نے خدا کا واسطہ ہے ایڈا وڈا کشمیر مانگنا ہے، ایڈا وڈا نبی کشمیر مانگنا ہے۔ مینوں دس سوچ کے بڑھیا تو اپنی تینوں دو کنالاں حصہ نہیں دے سکدا تے تینوں ایڈا وڈا کشمیر کیویں پھڑا دے۔ آج کتنے مسلمان بے حس ہو چکے، کتنے بے حس نہیں۔ ہر جڑے پترانو دتی مولانا صاحب علی گجر صاحب اجڑے پترانو سارا کچھ دیندے نے بندے، وہ پھر بھی توڑی والے اندر تیری منجی ڈاؤندے نے، پھر بھی تیری گل نہیں سندے۔ اللہ اکبر، اللہ اے کھلنیاں والے چک بندے نو اللہ پاک نے میرا جی فیق دیتی، انہیں پتر ویایا تی ویا دیتی، پتر نلائق نکل آیا، اپنی بیوی نو آندا ہے تیرا ماں پیو لڑدا ہے، میرا ماں پیو لڑدا ہے، میں قسم کھان لگا ہوں تمہیں قسم چک تیرا ماں پیو بھی میرے گھر نہیں وڑے گا، میرا ماں پیو بھی تیرے گھر نہیں وڑے گا۔ اپنے گھر وچ دوواں دی پابندی لا دینے آؤ، بیوی من گئی بندہ من گیا، قدرت مالک دی منڈے دا دولے دا ماں باپ پہلو آیا، رو رو کے واپس چلے گیا، دولا سخت دل ہو گیا، ماں باپ لی دروازہ بند کر دیتا۔ ایک دن لڑکی دا ماں باپ آیا، شاماں پہن لگیاں، سورج ڈوبن لگا، بیٹی دروازہ نہیں کھولیا، جان لگیا ماں دے منہ لفظ نکلیا اچھا تیے نا بوا کھول جتے وسیں شالا سوگی وسیں، بیٹی دیکھ لے جلو روگ پہ گیا، دروازہ کھول دیتا، خامد کو بازو چھڑایا، خامد لڑیا نہیں کہ میرے چھڑا کے تو اپنے انو مل پئیے، قدرت مالک دیئے دے کر بیٹا پیدا آیا، انہیں خوشی نہیں کی تھی، مٹھیائی نہیں ونڈی، مسکرایا نہیں، پھر بیٹا پیدا آیا مسکرایا نہیں، پھر بیٹا پیدا آیا مسکرایا نہیں، چوتھی اللہ بیٹی عطا کر دیتے، اچھی اچھی مسکران لگ پیا، مٹھیائی
वडियाई वंडन लग पिया शरीके वाले क्या पागल हो गया 3 मुंडे जम्मे कुछ खुशी नहीं की थी कुड़ी जम्मन ते खुशी करना पिया कहता कीके ते आया जे दसांगा कीके ते सारी बरादरी जमाए अपने मापियां नू नाल बैठा लिया अपनी बीवी नू कोल बैठा लिया अपने सस सहुरे नू कोल बैठाया बेटी नू गोद विच चुकिया ते बरादरी दे सामने खड़ा हो गया कहता बरादरी वाले हो मैं अज तो इन्ने साल पहले कसम चुकी सी मेरा माँ बाप आवे मैं बुआ नहीं खोलना मेरी बीवी कसम चुकी मैं बुआ नहीं खोलना मैं कसम ते पक्का रहा पर मेरी बीवी दा माँ बाप आया मैं अपने माँ बाप ले बुआ ना खोलिया मेरी बीवी ने अखीर बुआ खोल दिता मैं लड़ाई ना की मेरे घर पुत्र पैदा आया मैं रोया फिर पुत्र पैदा आया रोया फिर पुत्र पैदा आया रोया फिर बेटी पैदा आई ते खुश होया कहंदे क्यों खुश होया कहंदा है मैं खुश होया अज मेरा भी बुआ खोलन वाली जम पई अज मेरा भी बुआ खोलने वाली जम पई है और दोस्तों मेरे बुजुर्गों ये आंखों के आंसू कोई आम नहीं ये बेटे वाले औलाद वाले जानते हैं और जालम दे पत्थर बंदे नू नहीं जे वजदे पुत्र दी बोली बंदियां नू मार देंदी जे